اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم اللہم صلی علی محمد وآل محمد۔ مومنین مسلمین، آج دا ساڈا موضوع ہے سورۃ الضحیٰ دی برکات اور فضیلت۔ ان دی تلاوت کرن لے خوش نصیب انسان کو اللہ کیری کیری نعمت عطا فرمیندہ ہے۔ سب تو پہلی نعمت جڑا سورۃ الضحیٰ دی تلاوت کریں دے، روایات دے وچ ملدا ہے کہ اس سورت دی تلاوت کرن والے کو معاشر دے روز قیامت دے دن اللہ رب العزت رسول خدا صلی اللہ علیہ وآلہ وسلم دی سفارش اور شفاعت ضرور نصیب فرمیسی۔ اگر کوئی دوست غائب ہو گئے تے تسا دے صحیح و سلامت او تواڈے کول پہنچے تو فرمائے نے اون دے نا دے اتے اے سورت کو پڑھو تو صحیح اور سالم توالے تک پہنچ ویسی۔ انسان نے سفر کیتے کئی جگہ تو کوئی شاہ اون دے نال آئی لیکن وہ اون جگہ تے بھول گئے تو ہون او ڈھیر ساری منزل کر چکا ہے، او قیمتی شاہ آئی تاں اے روایات دے وچ مل دے او کو چاہی دے او قرآن دی اس سورت دی تلاوت شروع کر دے وے اور جیڑی جگہ تے کو یاد ہے میں این چیز کو رکھا اون طرف او چل پوے تئیں سورت دی برکت دی وجہ تو اللہ رب العزت اون دی اون شے دی حفاظت فرمیسی اور جیلے اون جگہ تے او شخص پہنچ سی تو او کو اپنی شے مل ویسی۔ کوئی بھٹکا ہوا انسان ہوئے یا کوئی ہور شے ہوئے تو اس سورت دی زیادہ تو زیادہ او تلاوت کرے تو او اپنے مقصد دے وچ کامیابی اور کامرانی کو پیشی۔ والحمد للہ رب العالمین۔